الحمدللہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین ایاک نعبد و ایاک نستعین اهدنا الصراط المستقیم صراط الذین انعمت علیہم غیر المغضوب علیہم ولا الضالین بسم اللہ الرحمن الرحیم قل هو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن له کفوا احد اللہم صلی علی محمد و آل محمد وعجل فرج آل محمد اول و آخر مل کے بآواز بلند صلوات آغاز مجلس ہے، تھوڑی جی مہربانی فرماؤ، تسی بھی تھوڑا مجلس والا ماحول بناوی ہے، مہربانی کرو ہاں جی بزرگوں تھوڑا تھوڑا اگے تشریف لو، بزرگوں تواڈے نال ہاں جی مہربانی کرو ہاں تھوڑا کم از کم پنڈال دا حصہ بن جاؤ، تسی وکھرا فرقہ بنا کے کھلو رہے ہوتے جی، مہربانی کرو جی تسی بھی تھوڑا تھوڑا اگے ہو، آ جاؤ اگے کچھ بھی نہیں ہوندا تانوں، سارے نیڑے ہو بھئی تھوڑا تھوڑا، جڑا پہلے 2 گھنٹے ہوندے نے ذرا مہربانی کر لیا کرو، بعدوں مجمع بن جاندا پھر کوئی فکر نہیں ہوندی، آغاز مجلس ہے، ہن جس نو صلوات یاد ہے مل کے بآواز بلند صلوات پڑھے، اللہم صلی علی محمد و آل محمد۔ اس خوبصورت ماحول ہے اپنے اپنے مرحومین بالخصوص بانیان دے مرحومین دی بلندی ہے جردات آستوی بآواز بلند صلوات۔ کچھ مومن مرد مومنہ مائیاں دنیا تو بے وارث چلے گئے جنہ دا پیچھے پڑھنا اللہ کوئی نہیں، انہاں دے وارث بنو، ایک صلوات انہاں آستوی پڑھو، اللہم اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم اما بعد فقد قال رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم الحسین منی وانا من الحسین، پاک حسین دی ذات تے اول و آخر مل کے بآواز بلند صلوات اللہ۔ ایک ساؤنڈ آلے دا پتہ ہے کسے نو کتھے بیٹھے ہیں، وہ پاہمیں لائیو چلاندہ پہ آگے، اچھا اگر ساؤنڈ آلے تک بھائی آواز پہنچ رہی ہے تو مہربانی کر ایک دفعہ نا پنڈال دے وچ تشریف لے وے تاکہ ویکھے کتھے آواز آ رہی ہے کتھے نہیں آ رہی، میری آواز من ہی نہیں آ رہی، شاید پھر تو نہ آ رہی ہوئے، لیکن میں اگے بھی کیا 2 دفعہ اسد بھائی بھی پڑھ دے آن پہ اسی ہو ساؤنڈ لے یار آواز صحیح کرنا، نہیں آواز صحیح کرنا پھر دوبارہ سارے بہر بھی صحیح نہیں، اچھا آپ ادھر جائیں ادھر جائیں نا، سارا راؤنڈ لگائیں پھر آپ کو محسوس ہاں مہربانی کریں، چلو چلو صلوات پڑھو مل کے بآواز بلند اللہم صلی علی محمد و آلہ۔ میرے انتہائی واجب الاحترام حاضرینوں سامعین ذی قدر ذی عزت حاضرین محفل حاضرین مجلس، ذرا دیکھو میرے آلے پاس، زندگی 2 چیزاں دا ہے مجموعہ، تو دیکھو تو میرے والے پاس کتنیاں چیزاں دا، ایک باری بولو ہاں سارے، یہ جڑا 1 تو بعد ہوندہ ہے اسی ان 2 آنے ہیں، تے جڑا 3 تو پہلے ہوندہ ہے اس میں اسی وہ 2 میں تواڈے تو اخوانا چاہ رہے ہیں، آکھو خان 2 چیزاں دا، ماشاءاللہ اتنا کو بولیا کرو، اس تو زیادہ بولن دی ضرورت ہی نہیں ہوتی، 2 چیزاں دا ہے مجموعہ زندگی، وہ کیڑیاں کیڑیاں، ایک ہے انسان دا قول، ایک ہے انسان دا فعل، ایک قول و فعل مل دے نے تے زندگی بن دی، میں دونوں دی تعریف کرا، قول ہے چند الفاظ دا مجموعہ، تسی بولو میں بولاں بھائی عمران بولن ناظم ممبر صاحب بولن ساؤنڈ والا بولے لائیو والا بولے پکھے والا بولے
कैमरे वाला बोले, कोई भी बोले, वो है कौल। और जेड़ा कम तुसी ते मैं करने आ, वो कम है साडा फेल। समझ आई जे? हुण एक लफ्ज़ च बोला, आखना कौल, करना फेल। आखना आसान, करना मुश्किल। मिसाल एक देंगा, ज़्यादा नहीं, मैंने उम्मीद थे कि एक मिसाल ही सारे हम समझ आ जाएगी, लेकिन कोशिश करे भी समझ आवे तो बोले ताकि दूसरी ना देनी पवे। मैं क्या आखना आसान, करना मुश्किल। किमें? हुकूमत आई इमरान खान दी, तो फिर आ गई शहबाज शरीफ साहब दी। उन्हें क्या जिस टाइम मेरी हुकूमत आ गई मैं बिजली फ्री कर देनी। तुहाडी चुप दसदी पे भी 300 यूनिट तो तुहानू लगा ही होना। आख्या ने अच्छा, उन्हें आख्या ही भाई DAP तकरीबन मुफ्त हो जाएगी, नहीं तो कम अज़ कम सस्ती ज़रूर हो जाएगी, यूरिया भी सस्ती हो जाएगी, कणक का रेट भी ठीक देंगे, मुंजियां का रेट भी ठीक देंगे। हुण ज़रा जुबान है अगर मूँह च, इतनी कि जी उसनों ज़हमत देनी, सिर्फ इतनी जवाब देना मेरी गल का। जो जो उन्हें आख्या उन्हें किया, तो जेडे चुप हो कोई तुहाडे नाल कीता, उन्हें किसी नाल भी नहीं किया, तो फिर मुतमिन होकर जवाब दो, मैं नतीजा दे दें, मैं नतीजा दे दें ऐसे जुमले। जो जो कुछ उन्हें आख्या उन्हें किया नहीं। क्यों? क्योंकि आखना आसान होता है, करना मुश्किल होता है। मैं चाहवा 1000 मिसाल दे सकना, मिसालों की गिनती करवान नहीं आया ना, बात समझाण नाल तल्लक रख दीए। जे तेन एक मिसाल की समझ आ गई, बाकी देने की ज़रूरत ही नहीं। फिर एक दफ़ा वेख मेरे वाले पासे मुतमिन होके तो मैं नतीजा दें। मैं आख्या आखना आसान, बाबा जी करना मुश्किल। ला इलाहा इल्लल्लाह मुहम्मद रसूलुल्लाह वलीउल्लाह। मेरा अल्लाह गलत पड़ा है ना कदमा ते मौत देवी, या इन्होंने इतनी तौफीक दे देवी समझ आ जाए तो तायद कर देन। मैं आख्या आखना आसान, करना मुश्किल। सारी जिंदगी मुहम्मद आख्या है, जो हुसैन तू मेरे विचों है, हुसैन आख्या नहीं, हुसैन करके विखाया है। जन समझ आवे हो बोले, दूजे छोटी। बड़ी मेहरबानी जनाब। एक दफा सारे मिल के बोलो, हैदरी या अली या अली या। आखना आसान, करना क्यों ना। मैं आखा मुहम्मद दे हर फेल नो, मुहम्मद दे हर कौल नो फेल च तब्दील करने वाली हस्ती का नाम है हुसैन। फरमाया नाना जो जो आखना ही आख, मैं हुसैन। नाना मैं वादा करना, तू आखदा जा, मैं तेन करके विखांदा। चंद बंदे गए यजीद दे कोल, जो तुसी वड्डे लोग हो, पुराने जमींदार ते पुराने आज़ादार, तुसी ते बेशुमार भी नहीं ना आंदे यजीद ते। ये वड्याई होंदी है कि भाई असा मूँह ही कभी नहीं लाया फलाने बंदे, किसी ने मूँह लाईदा, किसी ने नहीं लाईदा। ये जड़ा इन मूँह नहीं लाना, लेकिन कम अज़ कम इसका हिस्सा तो ये तक पहुँचाना है कि डरे हो किसी तो। क्योंकि मौलवियाँ भी अजकल काम शुरू किए आते ने तो लानत ना पाया करो। अल्लाह रहमान है, अल्लाह रहीम है, ये ना हो अल्लाह माशर वाले दिन बख्श देवे।
تو لانਤਾਂ ਪਾਉਣ ਵਾਲਿਆਂ ਦਾ ਕੀ ਬਣੇਗਾ। ਇਸ ਗੱਲ ਤੋਂ ਡਰੇ। ਤੇ ਜੇ ਮੌਲਵੀ ਆਂਦੇ ਅੱਲਾ ਰਹਿਮਾਨ ਰਹੀਮ ਹੈ ਤੇ ਉਹਨੇ ਵੀ ਤੇ ਦੱਸੋ ਵੀ ਅੱਲਾ ਆਦਲ ਵੀ ਹੈ। ਤੇ ਜਿਹੜਾ ਅੱਲਾ ਐਡਾ ਹੀ ਰਹਿਮਾਨ ਰਹੀਮ ਹੈ ਬਖਸ਼ਣ ਤੇ ਆਵੇ ਯਜ਼ੀਦ ਨੂੰ ਬਖਸ਼ ਦੇਗਾ। ਕਾਸਮਪੁਰ ਵਾਲੇ ਆਪਣੇ ਈਮਾਨ ਨਾਲ ਦੱਸ ਤੇਰੀਆਂ ਮੇਰੀਆਂ 5-7 ਲਾਨਤਾਂ ਨਾ ਬਖਸ਼ੇਗਾ ਯਾਰ। اور آخری بات کر کے جملہ مصعب دا پڑھن لگا اور ایک ساڑھے تے الزام لا دیتا گیا دیکھو جی ماریا بھی آپ ہی نے پٹ دے بھی آپ ہی نے تاریخ گواہ ہے کوئی اختلاف نہیں بہت پڑھی لکھی شخصیت اور پڑھی لکھی شخصیت دی اولاد میرے بعد ممبر تے موجود انہاں دی موجودگی چ گل پیا کرنا اس جو دو رائے ہے نہیں اکو رائے تاریخ ہے کی جو امام حسین دا قتل کروانا لا یزید تے مولوی آندہ ہے شیعہ مارے پر توجہ کرو ہاں مولوی آندہ ہے تسی تے انجی ڈرے ہو تساں کی کسے نو مارنا ہے تسی تے بول دے نہیں پہتے زندہ باد بے شمار لو ذرا توجہ کرو آخری بات جملہ مصعب دا شروع کریے تاریخاں دیئے یزید مارے ہیں مولوی پہ آندہ شیعہ مارے ہیں دو میں گلہ سمجھ آگئی ہیں جو تے جے آگئی ہیں جو تے میں کٹھیاں کر دینا اس کلیے نال اگر ویکھیے تاریخ اور مولوی دے کلیے نال تے کلیہ بندہ ہے جو یزید شیعہ ہے میں بڑا مطمئن کھڑا تو میرا کوشش بھی میں تو مطمئن بھی کر کے جاواں اگر اس کلیے نال ویکھیے تو یزید شیعہ ہے تے جے شیعہ ہے تو پھر وہ ساڈا ہے تے جے ساڈا ہے تے امام حسین دا سب تو چھوٹا ذکر علماء کرام کے ہاتھ بن کے اپیل پیا کر دے اگر یزید شیعہ ہے تو ساڈا ہے تے جے ساڈا ہے تو پھر سن کھلی چھٹی دے اسی بھاویں ترے پشتاں اتوں لعنت شروع کریے بھاویں ترے پشتاں تھلوں لعنت شروع کریے نالے لعنت نہ پان دیندہ نالے آنا ہے تساں مارے ہے نالے انہوں ساڑھے کھاتے چ پانا ہے تو جے ساڑھے ہے تو پھر سندے یہ دیاں کوئی 3 ڈوزاں بنائیے سویر دی وکھری دوپہراں دی وکھری شاماں دی وکھری چنیوٹ میں محرم چو گل کیتی ایک بزرگ کھلو گیا کوئی 85-90 سال ہو دی عمر بڑا اوکھا کھلوتا تو میں وہ آکھیا بھی بزرگوں بے جو نعرہ ہی مارنا جے بے کہ موسیٰ کہ ابھی نعرہ نہیں مارنا میں کوئی گل کرنی میں کہا کر وہ کھلو کے آندھا ابھی توں آکھیا بھی اسی 3 ڈوزہ بڑھانے میں کہا ہاں جی اس آکھیا توں تے تیری شیعہ قوم ہونا ایک پاسے تے اے بن کے تے میں نے تسی کلن دے ہو اس آکھیا سویرے تے دوپہر دے وچ میں دی 900 ڈوز بڑھاواں اس مذہب نو سمجھن دی کوشش ہی نہیں کیتی گئی 1400 سال تو یہ مذہب رہا بھی اپوزیشن ہے حکومت اجتے آیا نہیں اپوزیشن ہے رہا دبایا گیا اس مذہب نو سمجھن دی تو کوشش ہی نہیں کیتی گئی اگر لوگ اس مذہب نو سمجھ دے تو پھر جنہ دا مذہب آئی وہ بھی سمجھے چاہ جاندے تو پھر وہ اگر سمجھے چاہ جاندے تو پھر اس ویڑے نال مسلمان انج نہ کر دے جمیں کیتا گیا پتران بھی ماریا گیا دھیان بھی ماریا گیا کل اسے بارگاہ پھر انشاءاللہ بانی دی حیثیت نال آج بھی بانی دی حیثیت نال کل بھی بانی دی حیثیت کل پھر مجلس ہے ماسٹر صاحب دے تو ذرا کوشش کرے ہو کل بھی ٹائم تے آ جائے ٹائم تے آ کے تے فضائل جس ٹائم سن دے ہو ذاکر کولوں تے سردار بن کے سنیا کر
चौधरी बन के सुनिया कर। क्यों? तू 1000 मुरब्बे का भी मालक हो में, तो जाकर जिन्हों के फजाइल पे पढ़ता है वो कायनात के मालक ने। मगर जाकर जिस टाइम पढ़े करे ना इस वेड़े दे मसाए, फिर चौधरी नहीं ना, फिर गरीब बनया कर। क्यों? जाकर इस वेड़े दी गुरबत की कहानी शुरू कर दी, ते गरीब की कहानी अमीर बन के समझिए समझ नहीं आ ही नहीं सकती। अमीर का ध्यान ही नहीं पाता गरीब की कहानी। वो जिस टाइम गरीब सारी गल सुना लेंदा ना, आंदा अच्छा फिर सुनाए ना की होया, वो फिर सुनांदा तो आंदा फिर सुना की होया। क्यों? वो ध्यान नहीं करता। ऐ सैयद होके तेरा तरला करन लगा, फजाइल च अमीर बन, मसाइब च गरीब बन, ताकि तेन इस वेड़े की कहानी दी समझ आ। चलो पहला जुमला तेन आपके हवाले करने आ, उस तो बाद फैसला करने आ भी पिंडाल चो किथे किथे अमीर बैठे ते किथे किथे गरीब बैठे। जिस हुसैन बादशाह की मैं गल की है ना, कासमपुरा लिया, इस हुसैन नो अज ताई कफन भी नसीब नहीं होया। एक बारी जरा जुबान नो जहमत दो खां, की नहीं नसीब होया? बोलिया दिल नरम होंदा है, बोलन की आदत पाओ अपने आप को। की नहीं नसीब होया? माशाअल्लाह कफन जदन होगा ना मशर वाला दिन, मेरे बुजुर्ग पढ़ते आन, जो हर कोई अपनी कब्र चो उठेगा, पूरी दुनिया जिथे भी कोई दफन है उतों उठेगा। उस दिन जिहड़ी हस्ती सब तो उच्चा रोवेगी वो तेरा ते मेरा मुर्शद अली होएगा। मैं तेन रवायत समझा ली, कसम खुदा दी, इस तो अगे पढ़न की मैंने जरूरत ही नहीं पौनी। क्यों? मैंने जिहड़ा हुक्म दिता गया, जिहड़ी मेरी तरबियत की गई, वो ये आई पुत्र भी मजलिस पढ़ी है, लड़ी दी नहीं, लड़ना नहीं मैं तेरे नाल, मैं तो मजलिस पढ़नी। जिथे इबादत हो गई तेन सलाम करके इज्जत अलवीर ने मिंबर दे दिया। जरा समझी, हर कोई कब्र च उठेगा ते अली रोणगे, बंदे उठते जाएंगे, अली का गिरिया बढ़ता जाएगा, बंदे उठते जाएंगे, अली दियां चीखां बुलंद होंदियां जाएंगी। फिर कासमपुरा लिया एक वक्त आएगा जो कायनात दे कोने कोने तक अली बादशाह दे रोण दियां आवाज़ां पहुँचन गियां, ते आखिर अल्लाह आखेगा या अली तेरे नालों बड़ा मैं पूरी कायनात च बहादुर को नहीं बनाया, या अली मैं दस तो सही मेरे जहान ते क्यों प्यार रोना है। अली ढा मार के आखन के मेरा अल्लाह जो पूछिए तो सुन, वो वेखे ना जिथों जिथों भी कोई कबर चो पे उठ दे, भावें कोई यतीम है, भावें कोई मस्कीन है, भावें कोई बेवतन है, भावें कोई अल्लाह रासी है, भावें कोई परदेसी है, मेरा अल्लाह वेख वो कफन पा के पे उठता है। वेखे ना करबला च मेरा हुसैन पे कफन पे उठता है। तेरियां भैणां ते धीआं दे पर्दे तुसी वसदे रहो यार। अब 40% बंदियां दे मुंह चो हाय निकली, तो मैंने तो इस गल च शर्म ही को नहीं कि मैं तेरा तरला मैं कर लाँगा सैयद आ, गल तो मेरे बेड़े दी। तरला तेरा ये करूँगा कि जेडे 40% रुने हो तुहाडी मेहरबानी, जिन्हां बंदियां दे मुंह चो हाय नहीं ना निकली, कम अज कम अगले जुमले ते जे शिया अखवाना है अपने आप को, तो फिर इतनी को हाय जरूर कर देवी कि नाल दा मोमन तेरी हाय दा गवाह बन जाए। एक बारी जरा मैंने बोल के जवाब दे। अली की आखणगे हर कोई कफन पा के, ते मेरा हुसैन बेकफन। मेरा अल्लाह मैं गलत पढ़ा, मैंने ना सामा ते मौत दे, तो या दे इन्होंने इतनी तौफीक इन्हों दे मुँह च मैं हाय सुन ला। अली आखणगे हर कोई कफन पा के,
تے میرا حسین بے کفن تے جدن حسین قبر چ اٹھن گے تے چیخاں علی تو بلند ہو جان گیاں علی سینے نال لا کے آکھن گے حسین او میرا پتر او میرا لال میں تے رویا تیری بے کفنی میرا پتر تو کیوں پیا رونا ہے حسین ڈھا مار کے آکھن گے بابا تیرا پتر بے کفن آئی تو تا رویا ہے او ویکھے نا شام دے قبرستان چ میری 4 سال دی دھی بے کفن ہے تیریاں بہناں تے دھیاں دے پردے میں یار مولا تہاڈا پرسا قبول کرے کسے غم نہیں چنا تو جی بسم اللہ الحمدللہ جی الحمدللہ اے وہ حسین ہے جدا جھولا جبریل جھلاندا ہے جدے کپڑے جنت وچ ہوندے ہیں اے او حسین ہے جدا دل ہوندا آئی تے نانے نو سجدے چو سر چاند دیندا آئی جدا دل نہیں نہ ہوندا تے نانے سجدے چو سر بھی نہیں چاند دیندا پتران بھی کفن نصیب نہ ہوئے دھیان بھی کفن نصیب ڈیرے دار علاقہ ہے ساڈا پریوں پنچایت دے لوگ بیٹھے ہو ایک گل دا جواب دے ہو کوئی بہن ہوئے غریب ہوئے تو اس بہن دا ہو جائے بھرا قتل میں بول کے جواب دیں وہ بہن بھرا دے قاتل نال بولنا پسند کرے گی نہیں میں مطمئن ہو کے ذرا سارے جواب دے ہو کرے گی نہیں میں پنڈی بھٹیاں جملہ کیا 2 سال پہلے تو ایک بزرگ کھلو کہ میں ناندہ تو کیر شاہ تو آکھیا بہن بولنا پسند نہیں کرتی اس آکھیا میری چٹی داڑھی ہے میں تن اپنی زندگی دا تجربہ پیا دسنا اس آکھیا بولنا بڑے دور دی گل ہے بہن تے بھرا دے قاتل نو ویکھنا بھی پسند نہیں کرتی ساڑھے نہ ضلع منڈی بہودین ہے پرانا واقعہ بزرگاں تو میں سنے آئی ایک بندے دوجہ بندہ قتل کر دیتے کچھ عرصے بعد پیر آئی جڑا دوہاں گھران دا ساج آئی وہ صلح چکر آئی وہ جدن صلح ہوئی نا صلح تو جڑی آئی نا مقتول دی بہن اس نا سر تے چادر رکھی تو اس ڈیرے تے ٹور گئی جتھے وہ پیر بیٹھے آئے اس چادر جا کے نا پیر دے سے پیران تے رکھی تے ہاتھ بن کے آندھی یہ ساڑھی جرت نہیں اسی تیرے اگے بولیے تو ساڑھا سردار ہے لیکن نہ میری ایک نکی جئی شرط ہے وہ پیر چادر دے سر تے رکھی سر تے ہاتھ رکھ کے آندھن میری دھی تیری کیڑی شرط ہے ڈھا مار کے آندھی یہ شرط صرف اتنی ہے جب تک میرے بھرا دا قاتل زندہ رہے گا نا اے ناکھو نہ میرے سامنے آوے گا نہ میرے نال کلام کرے گا وہ یار بہنا مر جاندیاں نے بھراواں دے قاتلاں نال بولنا پسند نہیں کردیاں تو مسلمان ہے میں سیدہ لیا قرآن رکھ میرے سر تے اتنی مجبور ہو گئی یہ ساکی کوثر دی تھی کوفے دا بازار ہے 1-2 واری نہیں 4 واری زینب نو شمر نال بولنا پہ گئے اور تیریاں بہناں دے دھیاں دے پردے ہوں میں یار تو بس در میں کتنی واری 4 واری تو سوال کرو تو کیر شاہ 4 واری علی دی دھی جو بھرا دے قاتل نال بولی ہے کی بولی ہے پہلی واری بول کے آن دیئے شمر میں نے اس بازار چونا گزار میں علی دی دھیاں اپنے ایمان نال دسیں او جنہاں علی دی حیا کوئی نہیں او دیاں دھیاں دا چوکا حیا ہے جدنا کیا سر اس بازار چونا گزار میں علی دی تھیاں حرام زادہ نہ ہسے ہے تے تانا مار کے آندھے آج شہزادی بن کے نہیں آج ساڑھی قیدر بن کے آئیں 3 یا 4 منٹ دی میری بقایا مجلس ہے ارادہ تو میرا ہی ہے کہ کم از کم ہر بندے دی عبادت ہو جائے ذرا توجہ کر میرے والے پاسے آندھے آج شہزادی بن کے نہیں قیدر بن کے آئی ہیں کیوں اس سے کوفے وچ علی دی دھی شہزادی بن کے بھی آئی وہ جدن علی اعلان کیتا ہی کوئی دودھ پیندا بچہ بھی باہر نہ آوے کوفے دے باہر میری دھی آ گئی ہے اللہ کرے 2-4 بندے آندے منہ چو ہائے نکل آوے اس سے کوفے وچ شمر پہ آندے ہر کوئی باہر آؤ باغی دی بہن آ گئی میں تو تیرا پہلو ترلا کیتا بھی گل غریباں دی ہے تو غریب بننا ہے تو تین کہانی سمجھ آنی دوجی واری بولی بھرا دے قاتل نال
تو بول کے آندی ہے شمر میں آ سچی ماں دی سچی دھی. اللہ نے قرآن نے رسول نے انہاں میری ماں سچے آنکھے ہے اور اس سے سچی ماں دی میں سچی دھیاں. میں نہ تیرے نال ایک وعدہ کرنی. شمر وے کے آندہ کیڑا وعدہ؟ بی بی آندی یہ تو دے من ایک چادر. وعدہ میں تیرے نال ایک کرنی ہاں اے بازار مک گیا. میں تیرے نال وعدہ کرنی ہاں سچی ماں دی سچی دھی. بازار مک گیا تین منگن دی ضرورت نہیں رہے گی. میں اپنے سر تو آپ چادر لائیں گی تین واپس کر دیں. کتنے کو بندے ہائے کرو گے میں نہیں جاندا. کتنے دے بعد سر تو گزرے گی میں نہیں جاندا. جدن بی بی آکھیا نا چادر دے بازار مک گیا میں تین واپس کر دے ساں. ایک کتے دا پتر تنزن ہسے ہے تے ہس کے آندے یہ دینی ہوندی تے پھر لہنی کیوں آئی. تو بڑا ہی امیر بندہ ہے یار جدی اجے بھی ہائے نہیں بے نکلتا. جڑے لفظ میں پڑھے نے ساڈے مذہب دا بہت بڑا نام مالک مزید درجات بلند فرمان آغا حسین بھکھیرالا. انہوں نے ضلع جھنگ چ گل کیتی جی میں تسی مجلس چو بیٹھے ہو. سیال قوم دا ایک بندہ آئی مجلس چو کھلو گیا تے کھلو گیا تے آغا حسین ایک باری رک بھئی رک. وہ آغا حسین چپ کر گیا. اس آگیا کی آکھی؟ آغا حسین آدھے علی دی دھی چادر منگی. منہ تے پٹ کے آدھے پھر اے بھی چا دس جنہ تو منگی سونا دا مذہب کی آئی. آغا حسین آدھے مسلمان انج اپنی چادر نال اپنے آنسو صاف کیتے حوصلہ ہویا تے آدھے اچھا اے منگن والی رسول دی دھی منگدی چادر پئی تے جنہ تو منگدی ہے پئی او مسلمان. آغا حسین پھر چادر تے مل گئی ہو سی. آغا حسین اشارہ کر کے آکھیا جو کوئی نہ. وہ باقی بندے مجلس جو بیٹھے رہے. مومن اٹھیا تو گھر ٹر گیا تے گھر جا کے اس منہ تے ماتم کرنا شروع کیتا. دھیاں بہناں نواں دے گھر قریب آنی کٹھیاں ہوئیاں. بابا کون مر گئی؟ دھیاں دے پاس ویکھ کے آندا میریاں دھیاں اج سارا خاندان مر جاندا. نہ من دکھ ہوندا نہ من تکلیف ہوندی. جو گھراں وچوں زیور بھی لے آؤ نقدی بھی لے آؤ. بابا ہر شے دا مالک تو ہے لے جو آویے تے کرنا کی گا. دھیاں دے پاس ویکھ کے آندا چادراں بنوانا بازار دا موڑ ہے علی دی دھی اور تیریاں بہناں تے دھیاں تے پردے ہونے. یار ایک منزل بتاوی میں آخری گل کر کے ممبر گران دے. گھروں نقدی چاہے اس بازار چاہے چادراں بنوائیاں. پرانا دور ادرات دا ویلا وڈے گھر دا بندہ ڈھیر ساریاں چادراں بن گئیاں. نوکراں چادراں دیاں گڈڑیاں سراں تے رکھیاں. قسمت آکھاں تقدیر آکھاں میرے کو لفظی کوئی نہیں. میں کی آکھاں جدن آیا نا واپس امام بارگاہ تے اگوں مجلس مک گئی آئی. لوگ گھراں ہی ٹر گئے. نوکران آندا جاؤ تسی بھی ٹر جاؤ. جدن نوکر ٹر گئے ان چادراں دیاں گڈڑیاں چاہ کے علم دے تھلے رکھدا رہیا ہے. گڈڑیاں چاہندا رہیا ہے علم دے تھلے رکھدا رہیا ہے. تے جڑے غازی دے نوکر ایک باری ہائے ضرور کرے ہے. جدن ساریاں گڈڑیاں آئیاں نا علم دے تھلے ساری رات علم ول ویکھ کے آندا رہیا اس ویلے کتھے آئے او جدن چادراں منگدی رہی ہے. اور تیریاں بہناں تے دھیاں دے پردے آنے یار تو وسدا رہے. آخری جملہ ویکھی میرے والے پاس. ساری رات وین کردا رہا. جس جملے واسطے محنت کی تھی ساری رات وین کردا رہا. اگلا دن چڑھیا مجلس پھر شروع ہوئی. وہ آغا حسین پھر ممبر تے آیا. اے دے کناں تے آغا حسین دی آواز پئی. علم تھلوں اٹھیا تے امام بارگاہ جا کے آندا آغا حسین مجلس بعد وچ پڑھی تو کل ایک گل کر گیا ہے. آغا حسین آندا کیڑی؟ تو نہ آکھیا جو علی دی دھی چادر منگی؟ آندا ہاں میں آکھیا آئی. منہ تے پٹ کے آندا پھر ایک باری ذرا علی دی دھی نہ آکھاں چادر پھر منگے. ویکھ میں چادراں دیاں گڈڑیاں بنوا کے لے آیا. قاسم پور والے مجلس نہ رہی. لوگ ٹکرا مار کے رونے لگ پے. آغا حسین ممبر چھوڑ دیتا. جو کوئی مومن مر نہ جائے جلدی نال ان گل لا کے آندا او کتنے دیاں بنوا لے آئے ہیں؟ آندا 40,000 دیاں. اچا رونا آغا حسین تے رو کے آندا بھاویں 80,000 دیاں بنوا. آ میں تن دساں زینب ننگے سر بازار
اور جڑی آندھی آئی میں نے چادر دے وہ میں محمد ہی دے اللہ اللہ